انہاں واسطے درجات دی بلندی ہے۔ صبر کرنا ہے ویریا، جدوں بھی کوئی غم آ جائے، دکھ آ جائے، مصیبت دا سامنا کرنا پے جائے، یاد رکھ دکھ بندیاں تے آیا کر دے رے، مصیبتاں بندیاں تے آیا کر دیاں نے، غماں دے پہاڑ بندیاں تے ٹوٹیا کر دے رے، مگر چنگا بندہ ہوئے، میرے مالک دا محبوب بندہ ہوئے، جڑا اللہ دی رضا تے راضی رہندا ہے، ہر ویلے مولا کریم دی رضا تے راضی رہن والا بندہ، اور جاننا ہے صبر دے اللہ تعالی نے بڑے انعام رکھے ہوئے نے، جڑا بندہ صبر کرے گا اللہ فرماتے نے واللہ یحب الصابرین، اللہ صبر کرنے والے نال محبت کر دے رہے، اللہ صبر کرنے والے نال پیار کر دے رہے، میرے مولا کریم صبر کرنے والے نو پسند کریا کر دے رہے۔ 259 دے رہن والے ہو، عارف گارہ دے رہن والے ہو، میری محبت دے نال گل نو سماعت کریا جے، پہلا فائدہ صبر کرن دا یہ ہوئے گا کہ اللہ تعالیٰ تھوڑے نال محبت کرن لگ جان گے، مولا کریم تھوڑے نال پیار کرن گے، ازمائش دے ویلے تے صبر دا مظاہرہ کریا کر۔ دوسرا فائدہ پتہ کی ہوئے گا، تسی پورے قرآن دا مطالعہ کر کے ویکھو، نبی پاک علیہ السلام دے فرمانے علی شان دا مطالعہ کر کے ویکھو، جتنے نیک اعمال نے اللہ تعالیٰ نے انہاں دی قدر و قیمت نو بیان کیتا ہے، اللہ تعالیٰ نے انہاں دے اجر نو بیان کیتا ہے، مگر دو اعمال تانوں ایسے ملن گے قرآن و سنت دے اندر جنہاں دا اجر اللہ نے بیان کوئی نہیں کیتا، جنہاں دا اجر میرے مالک نے مخصوص کوئی نہیں کیتا۔ ایک روزہ ہے، روزے دے متعلق فرمایا انہیں میرے واسطے رکھیا تے میں آپ اجر عطا کرنا ہے، تے دوسرے نمبر تے صبر ہے، عرب والا دے رہن والے ہو، جڑا بندہ صبر کردا ہے او دے بارے اللہ فرماندے نے انما یوفى الصابرون اجرهم بغیر حساب، جس بندے نے صبر کیتا اسی انہوں بغیر حساب دے اجر عطا کران گے، گنیا مٹھیا ہویا اجر نہیں، بغیر حساب دے اجر عطا کران گے۔ اور اے بھی یاد رکھو اللہ رب العالمین فرماندے نے جڑے بندے نے صبر دا مظاہرہ کیتا او دے واسطے اسی دوریاں جنتاں تیار کیتیاں نے، انہوں کوئی خوف نہیں ہونا، کوئی غم نہیں ہونا، اس واسطے میرے آبیرہ جدوں بھی مصیبت دی گھڑی آ جائے نا، پریشانی دی گھڑی آ جائے ادو صبر دا مظاہرہ کرے، اگر صبر دا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا۔ اور نبی پاک علیہ السلام دی ایک حدیث تواڈے سامنے رکھا، آقا فرماتے ہیں جدوں بندے تے اوکھا ویلا ادو ہوندا جدوں کو اپنا چلا جائے نا چھڑ کے، باپ چلا گیا، بھرا چلا گیا، کوئی بہنا چھڑ کے چلی گئی، جناب فوت ہو گیا، بیٹی فوت ہو گئی، بیوی فوت ہو گئی، تے بڑا بندے تے غم دا ویلا ہوندا ہے، بڑا مصیبت دا وقت ہوندا ہے بندے تے۔ اس ویلے جڑا بندہ صبر کرے گا، صبر کرے گا، توجہ کرنا غور کر دے جانا، نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کسی بندے دا بیٹا فوت ہو جاندا ہے، جدوں کسی بندے دا کوئی پیارا فوت ہو جاندا ہے تے ملک الموت دی روح نوں لے کے جدوں آسمان بن جاندے نے تے اللہ رب العالمین ملک الموت کو سوال کر دے نے، اے ملک الموت میرے بندے دی زندگی دا سرمایہ کھو کے لے آیا ہے، میرے پتر دا لال لے کے آ گیا ہے، میرے بندے دا پتر لے کر کے آ گیا ہے، میرے بندے دا باپ لے آیا ہے، میرے بندے دا بیٹا لے کے آیا ہے، او دی بہنا لے کے آ گیا ہے، او دی بیوی لے کے آ گیا ہے، او دی ماں دے کولوں جدا کر کے لے آیا ہے، تے دس میرے بندے دا اظہار خیال کی سی، میرا بندہ کی کہندا پیا سی، تے ملک الموت کہندا اللہ جی میں اودی زندگی دا سرمایہ کھو لیا اودے کولوں، میں اوندا پتر لے آندا اودے کولوں جدا کر کے، پر مولا کریم اونے اپنی زبان نال کوئی نہ شکری دا جملہ نہیں بولیا، کوئی ایسی گل نہیں کیتی، بلکہ کوئی گل پیا کردا سی انا للہ و انا الیہ راجعون، اللہ تیری رضا تے راضی سی، کوئی گل پیا کردا سی اللہ جی میں تو راضی ہے میں اونجی تیرے تے راضی ہاں، مولا تیرا مال سی تو لے لیا میں تیرے تے راضی، تے اللہ تعالیٰ فرماتے نے اسرائیل اے ملک الموت پھر گواہ ہو جا اگر میرا بندہ اپنے پتر دی وفات تے بھی میرے تے راضی ہے تے عرش والا رحمان آسمان تے اپنے بندے تے راضی ہے۔
میں پھر اپنے بندے تے راضی ہو گیا، او میرے تے راضی ہے تے میں اودے تے راضی ہو گیا۔ اگلی گل سننا، حضور فرماتے ہیں اللہ تعالیٰ فرشتوں کو حکم دین گے، اے میرے فرشتیو جنت دے اندر میرے اس بندے واسطے کو خوبصورت محل تیار کر دیو جن نے اپنے دی موت تے صبر دا مظاہرہ کیتا ہے، اللہ اکبر، اللہ دی رضا تے راضی رہن دا مظاہرہ کیتا ہے، بڑے فائدے ہونے نے صبر دے۔ اس واسطے ایک گل اور ذہن وچ رکھو یار، جڑا چلا گیا ہے تہاڈا پٹنا اونوں واپس نہیں لے کے آ سکدا، جڑا چلا گیا ہے تہاڈا بابا نال تے چلانا اونوں واپس نہیں بلا سکدا۔ اگر انج ہوندا تے پھر رو رو کے صحابہ اللہ دے نبی نو واپس بلا لیندے، اگر انج ہوندا تے حضرات محترم اے ویکھ تیرے معاشرے دے اندر کربلا دے شہیداں واسطے دنیا کنج روندی پئی ہے تے پٹدی پئی ہے، مگر او واپس نہیں آ سکدے، جڑے چلے گئے انہاں مڑ کے نہیں آنا۔ اوے شام پئی تے دیگر ویلا پنچھی گھرانو آئے، او نہیں آندے پھر محمد موت جنانو لے جائے، جڑے چلے جاندے نے او واپس نہیں آیا کر دے، لہذا صبر کر، مرن والے نو بھی فائدہ ہوئے گا اور تینوں بھی فائدہ ہوئے گا۔ اللہ اکبر، مینوں پتہ ہے تکلیف بڑی ہوندی ہے، مینوں پتہ ہے صدمہ بڑا ہوندا ہے، مینوں پتہ ہے جدوں کوئی اپنا بچھڑ جائے تے بندے دی تکلیف سنبھالی نہیں جاندی، مگر اللہ دیا بندیا صبر دا مظاہرہ کرنا ہے۔ آپ ایک توجہ کرنا اور یہ بھی گل ذہن اندر رکھو، اللہ تعالیٰ اپنے پیاریاں نو آزماندا جے، اللہ اپنے محبوب بندیاں نو آزماندا ہے، جنہاں نال میرا مولا محبت کردا ہے نا، اللہ ہمیشہ بھی انہاں تے لے کے آندا ہے۔ ایک گل اور ذہن وچ رکھو، ایویں کسے نو ازمائش وچ ویکھ کے نہ آکھیا کرو پتہ نہیں کیڑی نو پھسیا کھڑوتا ہے، پتہ نہیں اندے تے ازمائش کیوں آئی ہوئی ہے، انہیں کیتے ہی انج دے کام ہون گے، نہیں اللہ دیا بندیا ایویں اپنے کولوں تجزیے نہ کریا کر، تو اللہ دے نبیوں دی ہسٹری پڑھ کے ویکھ لے، ہر نبی نو اللہ نے آزمایا تے بڑا عجیب آزمایا، تیرے میرے تے ایڈی ازمائش ہی کوئی نہیں آئی۔ اور نبی پاک علیہ السلام دا فرمان بھی ہے، آقا فرماندے اللہ اپنے پیاریاں نو آزماندا ہے، پھر اللہ تعالیٰ نے سب نالوں زیادہ اپنے نبیوں دی جماعت نو آزمایا ہے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے میرے نبی تک جتنے انبیاء دنیا اندر آئے نے انہاں دی سیرت دا مطالعہ کر کے ویکھ، بابا جی آدم علیہ السلام نو جنت دے وچوں نکالیا، زمین تے بھیجیا، اب بابا آدم نو ہور جگہ تے، اما ہوا نو ہور جگہ تے، اللہ دی بارگاہ وچ رو رو کے دعاواں کر رہے نے، ازمائش آئی کہ نہ آئی۔ حضرت نوح پیغمبر دا بیٹا انہاں دیاں اکھاں دے سامنے پانی چ ڈبو کے آزمایا، حضرت جناب حضرت محترم ابراہیم علیہ السلام دا باپ مشرک تے بیٹے دے دل اندر ارمان ہے میرا باپ موحد بن جائے، پر باپ مشرک ہی مر گیا۔ حضرت ابراہیم علیہ السلام نو علاقہ چھڑنا پہ گیا، برادری دشمن بن گئی، محلے دار دشمن بن گئے، چیخیں نمرود اندر چھڈیا گیا، اللہ اکبر، علاقہ چھڑنا پہ گیا۔ پھر اللہ تعالیٰ نے 85-86 سال دی عمر اندر بیٹا عطا کیتا، اللہ فرماندے نے اپنی بیوی نو بھی لے، اپنے بیٹے نو بھی لے تے جنگل اندر چڑھ کے آ جا، جدوں گجر نال چلن دے تیار ہو گیا، اللہ فرماتے نے میری رضا واسطے تے گلے تے چھری چلا دے، اے کوئی چھوٹیاں جیاں ازمائشاں نے، اے کوئی چھوٹے جے غم نے۔ ویکھ حضرت یوسف علیہ السلام چھوٹے جے بچے نے، پراواں نے کی کیتا ہے، چوک کے لے گئے نے کرو ابا جی لے جا رہے ہیں نال سیر کران واسطے، حضرت یوسف علیہ السلام تو جا کے بیچ دیتا ہے، کنویں چ سٹیا تے پھر بیچ چھڑیا، باپ بیٹے دی جدائی چ رو رہا ہے تے بیٹا باپ دی جدائی چ رو رہا ہے۔ اللہ نے نبی یعقوب علیہ السلام نو بیٹے دی جدائی دا غم دے کے آزمایا، نبی یوسف علیہ السلام نو اللہ رب العالمین نے ماں باپ کو جناب بہنا بھراواں کو دور کر کے آزمایا، کتے زلیخا دے کمرے چ لے جا کے نبی یوسف علیہ السلام نو اللہ نے آزمایا۔ اللہ اپنے پیاریاں نو آزماندا ہے۔ نبی ایوب علیہ السلام وقت دے بادشاہ نے حسن بھی بڑھائے، مال بھی بڑھائے،
پتراں تے جناب تیاں دیاں فوجاں اللہ عطا کیتیاں نے اکو ہی دن دے اندر اللہ اکبر آپ دے تقریباً 14 بچے یا 16 بچے اکو مقام دی چھت اندر آ کے فوت ہو گئے نے سارے ہی مٹی دبا دیتے گئے نے مال مویشی مک گئے نے بدن تے بیماری لگ گئی ہے حضرات محترم 18 سال بیماری رہی ہے اللہ زمان دے اپنے پیارے آلو حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ وچ لے جا کے آزمایا ہے اللہ اکبر کا فرماندے نے اللہ تعالی سب نالوں زیادہ اپنے نبیوں نو آزمایا ہے اگے لے کے چلا اور محبوب فرماندے نے دنیا کائنات دے لوگوں اللہ تعالی نے نبیوں دی جماعت وچوں بھی سب نالوں زیادہ میری ذات کو آزمایا ہے اللہ نے مینوں سارے نالوں بہت آزمایا ہے اللہ اکبر حضرات محترم اللہ تعالی فرماندے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ رب العالمین فرماندے نے اسی زمانے اپنے بندیاں نوں پرکھنے آ ازمائش اندر اللہ دی ازمائش پورے کون اندر اللہ فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون ازمائش پورے اترے نے جنہاں نے آکھیا ساڈا رب اللہ ہے اللہ کو اکبر اسی مانا دی رضا تے راضی ہاں یہ امانت اللہ دی اللہ نے واپس لے لے گا ایک دن اسی بھی اللہ دے سپرد ہو جانا ہے اللہ تعالی انہاں تے راضی ہے او مولا دی رضا تے راضی ہے کدی نبی پاک دے صحابہ پر نظر دوڑایا کر او بچے ذبح کرا کے بھی اللہ دی رضا تے راضی نے ماپے لٹا کے بھی اللہ دی رضا تے راضی نے جائیداداں کھوا کے بھی اللہ دی رضا تے راضی نے اپنا علاقہ چھڑ کے بھی اللہ دی رضا تے راضی نے اللہ میں تیری آندا رضی اللہ عنہم ورضوان اسی انہاں تے راضی ہو گے وہ ساڈے تے راضی ہو گئے اوے صحابہ بڑیاں بڑیاں قربانیاں دتیاں میرے اللہ دی رضا دی خاطر ساڈے تے دکھ ہے ہی کوئی نہیں ساڈے تے مصیبت آئی ایڈی کوئی نہیں اس واسطے میرے مسلمان بھائیو جدوں بھی مصیبت دا ویلا آ جائے غم دا ویلا آ جائے تے اللہ دی رضا تے راضی رہنا ہے پر منی رب دی رضا سب جاندے خدا منی رب دی رضا سب جاندے خدا نہیں کسے نو پتا گل کی ہومڑا او بھائی رب کو ڈریے اچا دم نہ پہ بھریے بہتا مان نہ پہ کریے نہیں جھٹ دا وسا نہیں کسے نو پتا گلے کی ہومنا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا گلے کی ہومنا ہووے او جو رب نو غیبانا لکھیا پاسے نہیں جانا جیڑا کوئی سیانا ہو جان دیئے خطا نہیں کسے نو پتا گلے کی ہومنا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا گلے کی ہومنا اللہ اکبر ذات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ تعالی نے اپنے نبیوں نو سب نالوں بہت آزمایا ہے پھر نبیوں دے وچوں اللہ نے میری ذات نو سب نالوں بہت آزمایا ہے اج سیرت النبی دا پروگرام سننے واسطے آئے جی آؤ میں نبی پاک علیہ السلام دی چاہتا تو میں تواڈے سامنے رکھا تو سوچیا بھی نہیں ہے جنیاں ہمیشہ میرے نبی دی ذات تے آئیاں تو کدی گمان بھی نہیں کر سکدا جنے دکھ میرے نبی دی ذات تے آئے اللہ اکبر پتہ ہے کتھوں آغاز پہ ہوندا ہے دکھاں دا پتہ ہے کتھوں آغاز پہ ہوندا ہے نا غماں تے مصیبتاں دا اجے میرے نبی دنیا تے نہیں آئے اللہ دے رسول دنیا تے تشریف نہیں لے کر کے آئے تے دے سیدہ آمنہ اللہ اکبر ماں دے پیٹ اندر سیدہ آمنہ دے پیٹ اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے باپ دا سایہ سر تو میرے نبی دے لات گیا ہے آئے یار اللہ دیا بندیا اجے میرے نبی دنیا تے نہیں آئے تے
باپ وفات پا گئے، میرے نبی دی ولادت بازادت ہوئی تے سیدہ آمنہ کدی میرے نبی نو ویکھ کے مسکراندیاں نے تے کدی رون لگ جاندیاں نے۔ محلے والیاں بیبیاں کہندیاں نے آمنہ ایڈا سونا اللہ تینوں لال دیتا ہے، ایڈا سونا اللہ نے تینوں پتر دیتا ہے تے کادا کام میں کیوں روندی پئی ہے؟ سیدہ آمنہ فرماندیاں نے بیبیو مینوں اللہ نے ایڈا سونا لال دیتا ہے، میری اکھ نے جدا کدی نہیں دیکھیا، پر رون دے آندا پیا نا مینوں کہ میرے پتر دا باپ ہے ہی کوئی نہیں، میرا پتر دنیا تے آیا ہے تے میرے پتر دا باپ پہلے وفات پا گیا ہے۔ جان دیو نا اللہ دیو بندیو، اور جنہ بچیاں دے باپ ٹر جان رشتہ دار بھی رشتہ داریاں توڑ جایا کردے نے، جدا باپ سر تے نہ ہوئے سکے چاچے تائے بھی حال نہیں پوچھیا کردے، باپ چلا جائے نا تے محلے اندر انہاں بچیاں نوں لوگ منوس کہن لگ جاندے نے۔ پھر اس معاشرے دے اندر جڑا جہالت وچ ڈوبیا ہویا معاشرہ سی، اس معاشرے اندر میرے نبی یتیم پیدا ہوئے نے، جڑا معاشرہ گمراہی دے کڑے چ ڈگیا پیا ہویا سی، او تے جان دے ہی منوس سن ایسے یتیم بچیاں نوں چنگے ہی نہیں سی جان دے۔ اللہ اکبر، میرے نبی آئے نے دنیا تے باپ دنیا تے آئے ہی کوئی نہیں۔ اوے تینوں کی پتہ جے سر تے بندے دا باپ نہ ہوئے تے بندے نوں کنی مشکل ہوندی ہے۔ کچھ اپنی مجلس دے وچ اس بندے نوں جنے یتیمی کٹی ہوئی ہے، کچھ اس بچے نوں سوال کرنا، اللہ اکبر جی دے سر تے باپ دا سایہ موجود نہیں، او تینوں دسے گا میرے باپ دی میرے واسطے قدر و قیمت کی ہے، او تینوں دسے گا میرے باپ دا مقام و مرتبہ کی ہے، او دسے گا باپ دے بغیر اودی زندگی کیویں بھی گزردی ہے۔ میں کئی بار ویکھیا ہے ہوٹلاں تے چھوٹے چھوٹے بچیاں نوں کام کردے ہویا، او جڑا مالک ہوٹل دا کدی گالیاں دے رہا ہے، کدی تھپڑ مار رہا ہے، پتر تو چلا ہی کیوں نہیں جاندا، چھڈ کے کیوں نہیں چلا جاندا؟ تے کو جواب آندا ہے مولانا میرا ابو جو میرے سر تے کوئی نہیں، مینوں مزدوری تے کرنی پینی ہے، چھوٹیاں چھوٹیاں میریاں پیڑاں گھر اندر نے، میری ماں بڈھی ہو گئی ہے تے ماں میں کہڑے پاسے بھیج دیواں، مینوں مزدوری تے کرنی پینی، آپے گالاں کڈ کے چپ کر جائے گا، تھپڑ مار لے ہن مینوں گزارا، میرا ابو موجود ہوندا کون مینوں تھپڑ مارن دیندا، میرا باپ موجود ہوندا تے مینوں کیوں ایتھے دھکے کھان دیندا؟ جدوں باپ سر تے نہ رہے تے پھر بندے تے بڑیاں ہمیشہ دیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دنیا تے تشریف لے آئے نے تے سر تے باپ دا سایہ کوئی نہیں ہے تے مشرک مکہ جہالت دے مارے ہوئے۔ حضرات محترم اے دکھ نہیں دی اور کی مصیبتاں دے آغاز تے ایتھوں پہ ہوندے نے، اجے نبی پاک علیہ السلام دنیا تے آئے نے تے باپ سر تے آئے کوئی نہیں، پر اللہ دی قسم چوک کے بیان آرہ بالا دے واسیو میرے نبی نے اپنی پوری زندگی دے اندر کدی ایک مرتبہ بھی نہ شکری دا جملہ نہیں بولیا، اے نہیں آکھیا اللہ میں تجھے دنیا تے نہیں سی آیا تے میرا باپ تو پہلے ہی میرے کو کھولے آئے، اجے بھی میرے کو قربانیاں پہ منائے، اوے نا اللہ دیا بندیا میرے نبی اللہ دی رضا تے راضی رہے، بلکہ میرے نبی نے جو یتیمی کٹی سی، میرے نبی یتیماں نال پیار کریا کردے سن، میرے نبی یتیماں نال محبت کریا کردے سن، اور آپ فرمایا کردے سن میرے صحابہ یتیم بچیاں دا خیال کریا کرو، یتیماں دے سر تے دستے شفقت رکھیا کرو، تسی نہیں جان دے یتیم بچے دی کیفیت کی ہوندی ہے، میں چنگی طرح جاننا وا، میں یتیمی کٹی ہوئی ہے، مینوں پتہ ہے جدوں بچہ یتیم ہوئے نا سر تے باپ دا سایہ نہ ہوئے تے کی حالات ہوندے نے۔ اللہ اکبر، کدی تم ہی ذہن دڑایا کر، کدی تم ہی اس گل دی فکر کریا کر، تیرے محلے اندر بھی کئی یتیم ہون گے، کئی دکھاں دے مارے مصیبتاں دے مارے ہون گے، کدی تم ہی انہاں دے سر تے شفقت دا ہاتھ رکھ لیا کر، کدی تم انہاں دے سر تے ہاتھ رکھ کے انہاں نوں محبت دا دلاسا دے دیا کر۔ میں تے ویکھیا اے باپ فوت ہو جائے نا تے سکے چاچے بھی جڑے نے او کنارہ کر جاندے نے، سکے چاچے بھی دور ہٹ جاندے نے، مامے تائے جناب پوچھن واسطے بھی نہیں آندے۔ اللہ اکبر، میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے آپ یتیمی کٹی ہے تے میرے نبی نے پھر یتیماں نال پیار کرن دا درس دیتا ہے، یتیماں نال محبت کرن دا درس دیتا ہے۔ سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ جدوں شہید ہو گیا نا میرے نبی دا ویر، انہاں دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے گھر اندر، چھوٹے چھوٹے بچے دے گھر اندر،
تے نبی پاک علیہ السلام خود چل کے آئے نے انہاں بچیاں نو اپنی گودی چ بٹھا کے پیار کرن لگ پے انہاں دے سر تے ہاتھ پھیردے نے انہاں نو بوسا دیندے نے تے سیدنا جعفر تیار دی توجہ محترمہ فرماندی سونیا کی گل ہے انہاں پیار بچیاں نال فرمایا بابی اج میرا ویر جعفر تیار دنیا چھڑ کے چلا گیا ہے میرا ویر شہید ہو گیا ہے یار بھرا چلے جان دنیا چھڑ کے تے بندے دی ادوں بھی اور کیفیت ہوندی ہے کیونکہ بھرا تے بندے دیاں باواں ہویا کردے نے بھرا مندے تے بندے نوں بڑے مان ہویا کردے نے تے جدوں بھرا دنیا چھڑ کے چلا جائے تے بندے دی کیفیت بڑی عجیب ہوندی ہے مگر میرے نبی نے اپنے بھرا دی موت اور شہادت دے ویلے بھی صبر دا مظاہرہ کیتا ہے سکے چاچے دی اولاد حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے سکے بھائی نے حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے دسیا انہاں دی زوجہ نو جو نہ چیخ ماری آواز بلند کی دیے فرمایا نا میری بھابی نا چیخاں نہیں مارنیاں چلانا نہیں واویلا نہیں کرنا اللہ اکبر صبر دا مظاہرہ کرنا ہے صبر دا مظاہرہ آزمائش آئے تے پھر صبر دا مظاہرہ کرنا ہے نبی پاک علیہ السلام تے دکھاں دا آغاز پہ آندا ہے اللہ اکبر آپ دنیا تے آئے تے یتیم بن کے آئے علم یجد کا یتیما فاوا اللہ فرماندے سونیا اساں تانوں یتیم پیدا کیتا ہے یتیم تاں تے میرے نبی یتیماں نال پیار کریا کردے سن محبتاں بتایا کردے سن تم ہی انہاں یتیماں نال پیار کریا کر اللہ اکبر حضرات محترم ایتھے ہی بس نہیں اجے نبی پاک علیہ السلام دی عمر 6 سال دی ہوئی ہے تے 6 سال دے بچے دے بارے تو چنگی طرح جاننا ہے یار 6 سال دا جڑا بچہ ہے نا اونوں باپ دبکا مارے تے 6 سال دا بچہ ماں دی بکا لے جا کے لبدا ہے امی مینوں بچا لے ابو جی میں ناراض نے ابو جی غصے اندر نے مینوں مارنا چاہندے نے تے ماں اپنی چھاتی نال لا کے اپنے پتر نو سبھال لیندی ہے نہ ماریا جی میرے لال نو نہ کچھ آکھیا جی میرے پتر نو اللہ اکبر میرے نبی 6 سال دی عمر اندر اپنی ماں دے نال گئے نے مدینہ طیبہ دے اندر تے واپس آ رہے نے مقام ابوا تے آ کے سیدہ آمنہ دی صحت بھی خراب ہو گئی میرے نبی دی امی بیمار ہو گئیاں تے میرے نبی اپنی ماں دی چھاتی نال بار بار لگدے نے امی تینوں کی ہو گیا ہے کی مسئلہ ہے میری نبی دی ماں اپنے پتر نو بوسے پی دیندی ہے تے سیدہ ام ایمن میرے نبی نو پکڑ دیا نے بار بار اے سونیا محمد صلی اللہ علیہ وسلم تیری امی دی طبیعت خراب ہے ذرا آ جا میرے کول ماں نو پریشان نہ کر تے ماما تے ماما ہی ہوندیاں نے میرے نبی دی امی اپنے پتر نو سینے لا گیا نہیں ام ایمن اج رج کے میرے سینے لگ لین دے میرے نال نو پتہ نہیں زندگی دوبارہ وفا کرنی ہے یا نہیں کرنی ام ایمن ماں دے دل اندر بڑے ارمان ہوندے نے بڑے دل اندر چاہ ہوندے نے میرا پتر جوان ہوئے گا میں پتر دی شادی دا موقع دیکھاں گی میرا پتر جوان ہوئے گا میں اپنے بیٹے دا نکاح کراں گی تے دے بچیاں نال کھیلاں گی مگر لگدا ہے پیغام اجل آ گیا ہے لگدا ہے اج تو بعد ہن میرے پتر دا باپ تے پہلے ہے کوئی نہیں سی ہن ماں بھی رخصت بھی ہوندی ہے نی ام ایمن میرے پتر نو کندھاں نال لگ کے رون نہ دیوی میرے پتر نو تتیاں ہواواں نہ لگن دیوی میرے پتر دا خیال رکھی نی ام ایمن میرے پتر دے نال پیار کری نی ام ایمن اوے جاننا عرب والے دے عباسیا اوے ماں پاواں بیمار پئی ہوے تے ماں نو تے فکر اپنی اولاد دی ہوندی ہے اوے ماں پاواں محتاج ہوے پاواں جناب اللہ اکبر دنیا دے اوتے کسی ازمائش تے دکھ دے اندر گرفتار ہوے نا تے ماں دیاں دعاواں اپنی اولاد واسطے ہوندیاں نے بلکہ ماں دا پیار تے میں اتنا ویکھیا ہے اتنا ویکھیا ہے ہر والا دے باسیا اللہ اکبر پتر نوں تکلیف ہوے نا تے ماں کہندی ہے مالا میرے پتر دیاں ساریاں تکلیفاں مینوں نہ دے میرے پتر دے سارے غم مینوں نہ دے اوے اپنے ماپیاں دی عزت کریا کر بڈھے باپ دا حیا کریا کر اپنی ماں دی قدر کریا کر اوے تیری ماں تیرے واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے تینوں حیا نہیں آندا جدوں اپنی ماں نوں گالیاں دینا ہے تینوں حیا نہیں آندا جدوں اپنی ماں نوں کتی کہہ کے بلانا ہے تینوں کیوں نہیں خوف خدا آندا جدوں اپنی سکی ماں نوں دھکے مارن لگ پینا ہے یاد رکھیو عرب والا دے باسیو دنیا تے بڑے بڑے دعوے کر
کرن والے, بڑے بڑے وفا دے نعرے مارن والے ہون گے, بڑے بڑے تینوں کہن والے ہون گے میں تیرے واسطے جان دے جاواں گا, پر اللہ دی قسم ہے کسے واسطے کوئی جان نہیں جے دیندا, کوئی کسے واسطے نہیں جے مردا, پر ماں باپ ایسی عظیم ہستیاں نے اپنی اولاد واسطے جان بھی دے جایا کردیاں نے. اے تیرے اکاڑا دے اندر بنگلہ گوگیرا دے علاقہ دے اندر اللہ اکبر ایک روٹیاں پکان والے تندور دے ماں تے جناب نو تے سس دا جھگڑا ہو گیا ہے, شام دا ویلا ہے, آپس دے اندر ایویں لڑی جا رہیاں نے تے نو نے بڑیاں بڑیاں گلاں سنائیاں, اے دے پتر آ گیا مزدوری کر کے تے جناب آیا ویکھیا نا عورت نے اپنا خامد تے دوڑ کے اپنے خامد تو کہن لگی بس آ گیا جج روڑا مکا دے, اے جڑی تیری ماں تیرے گھر اندر ہے بس اینوں رکھ لے یا مینوں رکھ لے, اے رہ گی تے میں نہیں رہنا, جے میں رہی تے اینوں نہیں میں رہن دینا, میری زندگی عذاب بڑائی پئی ہے, میرا جینا حرام کیتا. بعد بیبیاں دی عادت ہوندی ہے او میری بہنوں میں تانوں بھی انتظار کراں گا, انج نہ کریا کرو جویں اپنی ماں دی قدر کرنی ہے او اپنی سس دی بھی قدر کر لیا کر. اگر تیری ماں تینوں پیاری ہے تے وی تے تیرے خامن دی ماں ہے نا, اینوں بھی امی سمجھیا کر, پیار کریا کر. ماواں دے دل اپنی اولاد واسطے بڑے نرم ہوندے نے, آد دفعہ غلط بھی ہو سکدے نے معاملات, مگر اپنے کوئی گل نہیں برداشت کر جایا کر, صبر کریا کر میری بہنا, صبر کریا کر. بعض بیبیاں چلاک ہوندیاں نے, انہیں گلاں اینیاں سنا دتیاں اپنے جناب خامد نو, میرے نے تنگ بڑا کیتا تے پریشان, او ظالم اگے ودیا تے ماں نو کہندا امی تو مینوں چھڈ کیوں نہیں جاندی, میرے گھروں تو نکل کیوں نہیں جاندی, میری جان کیوں نہیں چھڈ دیندی. تے ماں رو کے کہندی پترا میں کہڑے پاسے جانا ہے, لے بیٹا تو جاننا ہے جدوں تو پیدا ہویا اجے چھوٹا جہا سی تے تیرا ابو چلا گیا دنیا چھڈ کے, تے میں لوکاں دے گھراں چ برتن دھو کے تینوں پالیا ہے, میں لوکاں دے گھراں دیاں صفائیاں کر کے تینوں پالیا ہے. میں میرے پترا جاننا ہے میں محنتاں مزدوریاں اپنی بڑھیاں ہڈیاں تے دربا لوا لوا کے تینوں پالیا ہے. بچیا اج میں بڈھی ہو گئی ہاں تے جوان ہو کے آنا میرے گھروں نکل جا, میں کہڑے پاسے جانا ہے, میری زندگی تیرے نال ہے, میری دنیا تیرے نال ہے, میرا جینا تیرے نال ہے. اس ظالم اگے ود کے اپنی سکی ماں نوں دھکا ماریا تے ماں تندور اندر ڈگ پئی, بڑا تندور ہے, اگ جل رہی سی تے ماں جل گئی اس تندور اندر. لے والے ماں نوں آ کے کڈیا تے لے گیا ہسپتال اندر, تے جدوں ہسپتال اندر جناب علاقے دا تھانے دار آ گیا تے آ کے کہندا ماں زندگی دا پتہ نہیں, مینوں جلدی جلدی دس نا بڑا ظلم تیرے تے ہوئے, مینوں دس کیڑے بندے تینوں دھکا ماریا ہے, کنے تینوں چھڈیا تندوری اندر. ماں میں تیرا وعدہ کرنا میں تینوں انصاف لے کے دینا ہے, میں اس بندے نوں عبرت دا نشان بنانا ہے. تے ماں اس تھانے دار دے سامنے ہاتھ بن لے کہندی تینوں اللہ دا واسطہ ہی میرے پتر نوں کچھ نہ آیا, میرے بیٹے نوں کچھ نہ آکھی, میں اپنے پتر نال بڑا پیار کرنی ہاں, مینوں کسے دھکا نہیں ماریا, میں آپ ہی ڈگ پئی تندور اندر, مینوں کسے نہیں ٹھڈا ماریا, مینوں کسے نہیں سٹیا تندور اندر. ایسے تو چلا گیا تھانے دار تے انہاں لوگاں نے محلے والےاں نے روڑا پا لیا, انہاں کہا ماں کیوں غلط بیانی کیتی ہے, اساں اکھاں نال ویکھیا ہے تیرے پتر تینوں دھکا ماریا ہے تے تو آنی ہے میرے پتر دھکا نہیں ماریا, تو آپ ہی کہہ دیتا میں آپ ڈگ پئیاں ایک آپ دے لیا گئی. تے ماں کہن لگی بچیو محلے دارو جاننی میں بھی ہاں, میرے پتر مینوں دھکا ماریا ہے, اگر میں مردی مردی اپنے پتر نوں پھائے لوا جاواں تے مینوں ماں کون آکھے گا. ماں ایڈی وفادار ہوندی ہے جنوں کتی تو علاوہ تو نہیں بولدا. اوے اللہ دیا بندیا, اوے اے کتا جڑا بازار چل رہا ہوندا کتا, اونوں بندہ 2-3 دن 4 دن دودھ پیا دے نا تے او پوچھڑ لاندا تیرے پیچھے پھردا, تے تیری ماں تینوں 2 سال دودھ پیا, تیری ماں اپنی چھاتی دا خون نچوڑ نچوڑ کے تینوں پیایا, تے تم ایڈا بے حیا ہے کہ اپنی ماں نوں بندہ بولنا ہے. او کتا چنگا تیرے نالوں 2 دن تیرے کول دودھ پیوے تے تیرا حیا کردا ہے, تے تو 2 سال ماں دا خون نچوڑ نچوڑ کے پیتا تے بڑا ہو کے ماں دے گل پہ جانا ہے.
اپنی ماواں دا ادب کریا کرو، احترام کریا کرو. اللہ دی قسم زندہ نے پیار کر لو. جے چلیاں گئیاں دنیا چھڑ کے روندے رہ جاؤ گے. میرے نبی ماں دی قبر تے رو رہے نے. صحابہ کہندے نے سونیا کیڑے خوش نصیب دی قبر ہے. حضور فرماندے نے میری امی دی قبر ہے، میری ماں دی قبر ہے. میری ماں دے دل اندر بڑے ارمان سن، میرا پتر جوان ہوئے گا میں جوانیاں ویکھاں گی. پر اللہ دی مرضیاں نے، اللہ تعالی نے ماں نو موقع نہیں دیتا. اللہ اکبر. سونیا خیال کر جے ٹر گئی قبر اندر او چلے ماں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی. اے ہو جئی میٹھی تے ٹھنڈی کی تیری چاہ نہیں لبنی، او چلیا ماں نہیں لبنی. تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا. نہ بھول جامی کہ ماں بلو کدی نینا نہیں لبنی، اور چلیا ماں نہیں لبنی. او بندیا ماں نہیں لبنی. جے تو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی. تو رو رو کے پکارے گا پر او ہاں نہیں لبنی، اور چلیا ماں نہیں لبنی. رلاویں گا ستاویں گا یہ دل ماندہ دکھاویں گا. غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی، اور چلیا ماں نہیں لبنی. حضرات محترم توجہ کریا جے. اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. اللہ فرماتا ہے میرے نبی دی عمر 6 سال دی ہے کہ میرے نبی دی والدہ محترمہ دنیا چھڑ کے جا رہی نے. لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی. لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی. ہن نہیں ملنے دی آس سانو روز قیامت تائی. ماں دنیا تو چلی گئی پر میرے نبی نہ فرمانی دا جملہ نہ بولیا، میرے نبی نے شکری دا جملہ نہ بولیا. ہمیشہ بندیاں پہ آیا کر دیا نے مگر صبر دا مظاہرہ. سویا صبر دا مظاہرہ. اللہ اکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا 18 مہینیاں دا لال میرے نبی دی گود اندر ہے. ماشاءاللہ. اہلا سہلا مرحبا. استاذ العلماء شیخ الحدیث محترم مولانا عبدالرشید شورت صاحب حفظ اللہ شیخ تشریف لائن. توجہ فرمانا آخری باتاں نے. اللہ رب العالمین فرماندے اسی آزمایا کرنے میں نبی پاک علیہ السلام دی زندگی دی اندر ایڈیاں آزمائشاں اللہ دیا بندیاں گنتی نہیں آ سکدیاں پر میرے نبی کدی نہ شکری دا جملہ نہیں بولیا. کدی میرے نبی نے اللہ دی ذات دا گلہ نہیں کیتا. 18 مہینیاں دا پتر میرے نبی دا. حضرات محترم میرے نبی دے 3 یا 4 بیٹے سارے بچپن اندر وفات پا گئے. 18 مہینیاں دا لال میرے نبی دی گود اندر میرے نبی دی گود دے اندر ہی حضرات محترم دم توڑ گیا. میرے باپ پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا بیٹا کام بڑا ہے. پوچھ اس باپ کولو جن نے اپنا بیٹا بھی دفنایا ہے. پوچھ اس باپ کولو جن نے اپنے پتر دی میت نو ہتھاں چکیا ہویا ہے. پھر او دسے بیٹے دی جدائی دا کام کی ہوندا ہے. پر میرے نبی دے ہاتھ اندر میرے نبی دا بیٹا دم توڑ گیا. میرے نبی کوئی نہ شکری دا جملہ نہیں بولیا. آپ فرمایا ابراہیم تیرا جانا تیرے باپ نو بڑا غم دے گیا، تیرا جانا تیرے باپ نو بڑا دکھ دے گیا، مگر میں کوئی انج دا جملہ نہیں بولاں گا جیڑا میرے اللہ نو چنگا نہ لگے. حضرات محترم میرا نبی صبر والا سی. صبر والا تسی بھی ہمیشہ تے صبر کرنا ہے. دیکھیا جے نبی پاک علیہ السلام دنیا چھڑ کے چلے گئے صحابہ تے کتنا غماں دا پہاڑ ٹوٹیا ہے. میرے نبی دے یاراں تے کنے دکھ تے مصیبت دی گھڑی ہے. پر اللہ دی قسم چوک کے پیانا میرے نبی
نبی دا کوئی ایک یار انجدا نہیں جنہیں پٹنا شروع کر دیتا ہوئے، کوئی ایک یار انجدا نہیں جنہیں وابیلا کرنا شروع کر دیتا ہے، کوئی ایک یار انجدا نہیں جنہیں اپنے آپ کو مارنا شروع کر دیتا ہوئے۔ اللہ دی ذات کہیں گی یہ صبر کرنا ہے، ازمائش آ جائے، دکھ آ جائے، مصیبت دا وقت آ جائے۔ میں پڑھیا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی میرے نبی نو جدوں دفنان لگے نے، لحد دے اندر اتارن لگے تے میرے علی فرماتے نے سونیا کاش تساں سانو اجازت دیتی ہوندی، سانو وابیلا کرن دی اجازت ہوندی، اللہ تعالی نے منع نہ کیتا ہوندا، سونیا تسی سانو صبر دا درس نہ دیتا ہوندا۔ اج دنیا ویکھدی علی اپنے نبی نو کنا روندا ہے، کنے آنسو بہاندا ہے، اللہ اکبر، اور کنا گڑ گڑاندا ہے، کتنا وابیلا کردا ہے۔ پر سونیا میں جدا جملہ کوئی نہ بولاں گا جڑا میرے مالک نو چنگا نہ لگے۔ صبر دا درس دیتا میرے نبی نے دنیا نو۔ اللہ دا قرآن بھی کہندا ازمائش آ جائے، دکھ آ جائے تے صبر دا مظاہرہ کرنا ہے۔ تیری زندگی دی اندر بھی جدوں غم آئے، جدوں دکھ آئے تے صبر دا مظاہرہ کریا کر۔ آپ میدان کربلا دے اندر نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی دے نال کیڑا ظلم نہیں کیتا، کوفے والیاں نے اتنی زیادتی کیتی۔ اللہ اکبر، آپ دا جوان بیٹا شہید کر دیتا، بھتیجے شہید ہو گئے، اللہ اکبر، بھانجے شہید ہو گئے، ہادی عباس ورگے اللہ اکبر پیار کرنے والے ویر حضرت ابو بکر عمر تے عثمان ورگے ویر شہید ہو گئے۔ میرے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے انہاں ظالماں میرے حسین دے قبیلے نو بڑا پریشان کیتا تے میرے حسین خیمے دے اندر آ کے اپنے اہل خانہ نو، اپنی ہمشیرہ نو، اپنی اہلیہ نو، اپنے گھر والے نو درس کے سباق دا دیتا سی۔ حسین حسین تے کر دیو، میرے حسین دا موقف کیوں نہیں بیان کر دے، حسین حسین تے کر دیو، میرے حسین دا عقیدہ بیان کیوں نہیں کر دے، حسین حسین دے نعرے مار دیو، میرے حسین دا اللہ اکبر رویہ تے آپ دا کردار کیوں نہیں بیان کر دے۔ سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آگے خیمے اندر اپنی بہن نو آکھیا، اہل خانہ نو آکھیا، گل سنو انہاں لوگاں ساڈے تے ظلم کرنا ہے، ہو سکتا ہے ہنے ہنے مینوں شہید کر دیتا جائے، ہو سکتا ہے میری جناب میت دی بے حرمتی کیتی جائے، مگر میری بہن زینب نہ پردے تو بے پردہ ہونا ہے تے نہ ویلا کرنا ہے۔ میری بہن پردے دا بھی خیال رکھنا ہے، اپنی عزت ناموس دا بھی خیال رکھنا ہے تے ویلا بھی نہیں کرنا، پٹن بھی نہیں لگ جانا۔ اسی صابراں دی لڑی وچوں ساڈا نانا بھی صابر، ساڈا بابا بھی صابر، ساڈی ماں بھی صابرہ، اللہ اکبر، اسی صبر کرنے والے ہاں، اسی صبر دا مظاہرہ کرنا ہے۔ پھر دنیا گواہ اس بات دی، سیدہ زینب دے بچے بھی تے شہید ہوئے سن، سیدہ زینب دے بھتیجے بھی تے شہید ہوئے سن، سیدہ زینب دے اللہ اکبر بھرا بھی تے شہید ہوئے سن۔ پر مینوں وخا میدان کربلا دے اندر، کوفے دے بازاراں دے اندر کدوں وابیلا کیتا سیدہ زینب نے، کدوں ماتم کیتا سیدہ زینب نے، کدوں چھریاں ماریاں سیدہ زینب نے، کدوں سینہ پٹیا سیدہ زینب نے، کدوں گال پٹے سیدہ زینب نے۔ نہیں صبر دا مظاہرہ کیتا، کیونکہ صابراں دا خاندان ہے، ازمائش تے صبر کرنا ہے، اللہ دا حکم ہے، اللہ دے رسول دی تعلیمات نے، اللہ اکبر۔ بلکہ میں تے پڑھے مولانا عبد المنان راسخ صاحب حفظہ اللہ اپنی کتاب شان حسن حسین دے اندر لکھے آوے کہ نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ 6 مہینے دا لال جدوں کوفیاں نے شہید کیتا، 6 مہینے دا بچہ شہید کیتا تے میرے حسین نے اندے حلق وچوں جدوں تیر کڈیا تے خون دا فوارا نکلیا، اے ہاتھ اندر لے کے آسمان دی طرف سٹ کے کہندے نے مولا گواہ ہو جا اللہ سونیا حسین 6 مہینے دا بچہ ذبح کرا کے بھی تیری رضا تے راضی۔ ایک دا جملہ کوئی نہیں بولے گا جڑا مولا تینوں ناراض کر چھڈے۔ او یار اس باپ دی کیفیت نو سامنے رکھ جنے جوان پتر دی میت اپنے کندھیاں تے اٹھائی ہے، جنے اپنے بھتیجیاں تے بھانجیاں دی میتاں اپنے ہتھاں نال اٹھائیاں نے، جنے 6 مہینے دا اپنا لال اپنے ہتھ چکیا ہوا ہے۔ اللہ اکبر، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ نبی پاک علیہ السلام دا نواسا میدان دے اندر نکلے، حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ کوفیاں دے نال لڑائی ہو رہی ہے، کوفی ظلم تے اترے ہوئے رو گیا، کوفیوں میں نبی دا نواسا، میں اللہ دے رسول دے جگر گوشے دا بیٹا، میں حضرت علی پاک دا بیٹا، میں جنتی نوجوانہ دا سردار
حیا کرو آپ بلایا جے تے آپ پہ زیادتی کر دے جے آپ بلا کے آپ خط لکھ کے میری یار تے میرے تے ظلم پہ کر دے جے مگر جنہ دے لکھے لعنت لکھی ہوئی سی انہاں لے لی کربلا دے اندر حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ جا رہے نے میدان اندر حضرت محترم لاشاں دے ڈھیر لگے ہوئے سن پر میرے علی نے پٹنا شروع تے نہیں کیتا میرے علی دے پتر میرے حسین ابن علی رضی اللہ تعالی نے باویلا تے نہیں کیتا لباس پھٹے ہوئے ہیں جسم دے اوتے زخماں دیاں جناب اللہ اکبر درجناں بڑیاں ہوئیاں نے مگر میرے نبی دے نواسے نے ماتم نہ کیتا بلکہ صبر دا مظاہرہ کیتا اور دنیا گواہ ہے اس بات دی پوچھو انہاں لوگاں دے کولو اے کیوں نہیں بیان کر دے میرے حسین دا کیتا کیوں نہیں بیان کر دے میرے حسین رضی اللہ تعالی دا کردار اللہ اکبر میدان کربلا اندر جدوں میرے حسین دے بدن تے جناب درجنوں زخم لگے تے حسین زمین تے آ کے گرے تے آخری ساں میرے حسین دی اثر دنیا تو رخصت ہو رہا سی نبی دا نواسا تے اوے اہل توحید تسی مبارکباد دے مستحق ہو تسی صحیح حسین نو منن والے تسی صحیح آل رسول نال پیار کرن والے جنہاں آل رسول دا کردار بھی اپنایا آل رسول دا عقیدہ بھی اپنایا میرے حسین دنیا تو جا رہے سن تے جاندیاں جاندیاں ایکو پیغام پہ دیندے سن فرمایا او لوگو گواہ ہو جو اس بات دے اے مولا کریم اللہ سونیا میرے سجے کھبے لاشاں دے ڈھیر لگے ہوئے نے پر حسین دنیا تو جاندا پیا ہے اس حال وچ جاندا پیا ہے اللہ میں تیری رضا تے راضی جاندا پیا واں تے اس حال وچ جاندا پیا تیرے علاوہ میں کسے نو اپنا معبود بھی نہیں بنایا اے صبر کرنے والے لوگ سن تے صابراں دے جناب صابراں دے نام تے ہی تسی پٹن والا کام شروع کر لیا جنہاں نے اپنی زندگی اندر اینیاں قربانیاں پیش کر کے بھی ماتم نہیں کیتا تے پٹے نہیں تے باویلا نہیں کیتا صبر کرنے والے لوگ سن تے انہاں دے نام تے ہی تسی نواں مذہب بنا کے تے پٹنا شروع کر دیتا او بھائیو ایماندار بندہ ہوئے جنہوں خوشی لبے او اللہ دا شکر ادا کرے تے غم آ جائے تے پھر صبر دا مظاہرہ کرے میدان کربلا وچ سب تو بڑا جو حسین ابن علی رضی اللہ تعالی دی ذات اور انہاں دے خاندان کو درس سانو ملتا پیا ہے وہ ہے ہی صبر دا درس وہ ہے ہی عقیدہ توحید والا درس اینوں بھی تے پلے بنو نا اے دے تے بھی کوئی توجہ کرو نا صبر کون کرے گا صبر دا مظاہرہ کریا کر اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون دنیا چھڑ جانا ہے بس اپنا عقیدہ چنگا بنا لے اپنا منہج بہتر بنا لے دنیا دے پیچھے نہ پیار ہے لو میں جاندیاں بات عرض کراں تے بات ختم کر دیاں بندے آ تو اپنی اوقات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر دی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہاں نال ٹردا سی تو ہک تاڑ کے قبراں نوں لئی جاندے تینوں جانجی بن کے قبراں نوں لئی جاندے تینوں جانجی بن کے اٹھ ذرا لاڑیا اٹھ ذرا لاڑیا اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبر دی اس کالی رات نو پہچان لے قبر دیو لا کے ادار تیرا تیرے یار چلے نی لا کے ادار بڑے بڑے جناب اپنے آپ تے مان تے تینوں بڑے تران نے کوٹھیاں تے بلڈنگاں تے گڈیاں تے لا کے ادار تیرا تیرے یار چلے نی
مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی ایو ہے اوقات تیری ایو ہے اوقات میری اوقات نو پچھان لے بندے تو اپنی سجنا اولاد پچھوں پونیاں نے پنڈیاں جن جدوں تیرے مال دیاں پینیاں نے بنڈیاں جنہ واسطے حرام لال دی تمیز بھول گیا نا اپنے مالک دا در بھول گیا دکان بند کیتی نماز پڑھن گیا تے نقصان ہونا ہے انہاں نو کما کے بڑھا کے دینیاں نے کوٹھیاں اوے سجنا اولاد پچھوں پونیاں نے پنڈیاں جدوں تیرے مال دیاں پینیاں نے بنڈیاں تیرے نال تے چاندی دی مندری بھی کسے نہیں جان دینی اے کڑی بھی نہیں جان دینی اے کفن دی چٹی جئی سوغات نو پچھان لے قبر دی اس کالی رات نو پچھان لے بندے تو اپنی فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے درس بھائی ہوئے ہے مصیبتاں بندیاں تیار کر دیاں نے اللہ اپنے بندیاں نو آزماندا ہے پر مومن مسلمان بندہ وہ ہے جڑا آزمائش دے ویلے تے صبر کرے میرے مولا دی رضا تے راضی ہوئے وہ ایتھے بھی کامیاب ہوئے گا وہ اگلے جہان بھی کامیاب ہوئے گا اور دعا گو ہاں ساڈے بھائی ساجد صاحب اللہ انہاں دی مغفرت فرما دے اور گھر والے نو صبر دے اللہ تعالیٰ ساڈے سارے تے راضی ہو جائے آخر دعوانا